العاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، اسٹیج تے موجود میرے استاد محترم محسن مربی، خطیب پاکستان، خطیب ہر دل عزیز، فضیلت الشیخ حضرت مولانا قاری یاسین حیدر صاحب حفظہ اللہ تعالی، انہاں دے حکم اور انتظامیہ دے حکم تھے تساں احباب دے سامنے جو انہوں نے موضوع ذمہ لگایا ہے، چند گزارشات پیش کرنے کا ارادہ ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے اللہ تعالی ساڈا اے مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرماوے۔ احباب تو میری انتہائی ادب دے نال گزارش درخواست ہے، تھوڑا تھوڑا تساں قریب تھی آسو تاکہ بعد چاون والے احباب کو جگہ مل ویسی، تھوڑا تھوڑا ایویں ایک ڈوڈو فٹ بندہ ہر بندہ اگتے اگتے تھی آوے تاکہ بعد چاون والے احباب کو جگہ مل وجے۔ تساں احباب بھی تھوڑا جہاں جڑے گودے وغیرہ پکڑی بیٹھے ہو بزرگیں تو علاوہ وہ گودے چھوڑ دیو، جڑا آدھے نا میں بزرگ ہاں وہ گودے پکڑے، جنہوں کو معلوم ہے بھی میں آلے جوانہ بزرگ نہیں تو وہ والا گوڑے چھوڑ دیں۔ جزاکم اللہ خیر۔ نوجوان پچھلے جڑے بیٹھے ہو میں تواڈے کو تو گزارش کرنا تھوڑا تھوڑا قریب تھی ہو۔ جزاکم اللہ خیر، بارک اللہ۔ محترم سامعین کرام، ہر بندے دی زندگی دی اندر دکھ بھی ہوندے سکھ بھی ہوندے، بندے دے واسطے آسانیاں بھی ہوندی ہیں اور پریشانیاں بھی ہوندی ہیں، خوشی بھی ہوندی ہے اور غمی بھی ہوندی ہے۔ مسلمان اپنی خوشی اور غمی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے مطابق بسر کریں۔ جتنے بھی مسلمان ہیں انہاں تے جڑن بھی کوئی دکھ اور پریشانی، مشکل اور مصیبت آوے، اے علماء کرام دے کول حاضر تھیندن کہ میرا فلاں مسئلہ ہے، ایندہ کوئی حل قرآن و حدیث وچوں گول لیو، کیونکہ ہر مسلمان دا عقیدہ ہے، سادہ اور تواڈا سارے دا عقیدہ ہے، توجہ میری طرف رکھنی انشاءاللہ، سارے دا یہ عقیدہ ہے کہ ساری ہر پریشانی دا، دکھ دا، مشکل دا، مصیبت دا حل یا اللہ تعالیٰ دے قرآن وچ موجود ہے یا سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان وچ موجود ہے۔ ہی واسطے علماء کرام کولو اساں حاضر تھیندے ہیں کہ فلاں پریشانی ہے، ایندا کوئی حل دسو۔ علماء کرام ساکوں قرآن و حدیث وچوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے وچوں ساری رہنمائی کرن کہ ٹینشن دور نہیں پئی تھیندی، اللہ تعالیٰ دے قرآن دی تلاوت کرو۔ اللہ تعالیٰ دے قرآن مومنہ دے دلان دے واسطے چین قرار اور سکون دا ذریعہ، اطمینان دا ذریعہ بن گیا ہے۔
رحمت اور برکت چاہیے تاوی اللہ تعالیٰ دے قرآن دی تلاوت تساں کرو، اللہ تعالیٰ رحمت اور برکت دیاں بہاراں نصیب فرما دے۔ کوئی بھی پریشانی ہے، کوئی بخار ہے، سر درد ہے، سورہ فاتحہ 7 واری دم کر کے پڑھو، پڑھ کے دم کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جی میں صحابی بخاری شریف دے اندر آندے ہونا دم کیتا، اللہ پاک نے بیمار بندے کو صحت دے دی تھی۔ تساں بھی عمل کرو۔ اگو جواب ملتا ہے کاری صاحب یہ جڑا مسئلہ تساں پہ دسیں دے ہو 7 واری والا، میں 700 واری یہ تجربہ کی دی کھڑا، لیکن مسئلہ اتھا ہی کھڑا ہے، ٹھیک نہیں تھی نہ پیا کوئی بھی مسئلہ دسو۔ اچھا اللہ دا بندہ کوئی مشکل آئی ہو سی، پریشانی ہوئی ہو سی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے کہ جڑا بندہ صدقہ کرے 70 بلائیں، 70 پریشانیاں، 70 لوگ تے مصیبتاں دور تھی ویندن، کوئی صدقہ خیرات کاری صاحب یہی کر جو لا، کوئی بھی مسئلہ کوئی بھی حل دسو۔ اچھا اللہ دا بندہ درود شریف ہے نا جڑا اندے وچ بڑا اثر موجود ہے، بن منگے اللہ پاک دل دیاں مراداں پوریاں کر لیندا۔ تو درود شریف پڑھیا کر قاری صاحب، درود شریف چنگا بھلا پڑھدا، کوئی بھی حل دسو۔ اچھا اللہ دا بندہ تو ہی کر کہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر، یا دیگر اذکار، وقت نہیں کہ تفصیل عرض کرا، اے اذکار کر قاری صاحب سارے تجربے تھے پہ، کوئی بھی حال دسو۔ محترم سامعین کرام ہونی تو یہ دو باتاں سمجھ آئیں، اے علماء جڑا ساکو حل دسیں دیں، اے حل اپنی طرفوں نہیں دسیں دیں، اے اللہ دے قرآن اچ موجود ہے یا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان اچ موجود ہے۔ برکت دا ذریعہ اللہ دا قرآن ہے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، اور ان دے دلائل موجود ہیں کہ صحابہ کرام تلاوت کریں دیں برکت خیر مل دی ہے۔ مشہور روایت بخاری شریف دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر وچ قرآن کریم دی تلاوت بیٹھے کریں دیں، آسمان تو ہی میں دو لیٹاں گھر دے اندر روشنیاں تھی گئیں۔ نبی علیہ السلام کو واقعہ دسیا نے آپ نے فرمایا اللہ دی رحمت دے فرشتے رحمت چاہ کے تیرے گھر چاہے ودیاں قرآن دی تلاوت دی وجہ تو اساں بھی تلاوت کریں دیں، ساکوں رحمت نہیں بھی مل دی۔ صحابہ کرام ذکر اذکار کرے نا دلے کو سکون ملدا، لوگ مصیبتاں دور تھی ویندیاں، ٹینشناں حل تھی ویندیاں، مشکلات آسان تھی ویندیاں، لیکن اساں بھی کریں دیں ساکوں نہیں پہ مل دی۔ او سورہ فاتحہ 7 واری پڑھے نا مسئلہ حل تھی ویندا، اساں 700 واری پڑھ چھوڑ مسئلہ حل نہیں پیا تھیندا۔ کیا وجہ ہے؟ دو وجوہات تھی سکدے ہیں۔ پہلی وجہ ہے کہ جو اللہ تعالیٰ دے قرآن ہے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان ہے پہلے اثر موجود آ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے دور یا تے وہ اثر ختم تھی گئے، یا دوجی وجہ یہ تھی سکتی ہے ساڑے کوئی ایسا فالٹ تے بیماری تے پریشانی آگئی ہے جن دی وجہ تو ساڑا مسئلہ حال نہیں پیا تھی۔ اساں چونکہ مسلمان ہیں سادہ یہ عقیدہ ہے جی میں اللہ تعالیٰ دے قرآن اور سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان روز اول تو اثر موجود ہے، اللہ دی رحمت موجود ہے، برکت موجود ہے، خیر موجود ہے، آج بھی موجود ہے اور قیامت تک یہ رحمت اور خیر اور برکت موجود رہی۔ انہا مطلب ہے پہلی وجہ نہیں، دوسری وجہ ہے سارے اندر کوئی ایسا فالٹ آ گئے جن دی وجہ تو تلاوت بھی اساں کرنے ہیں، صدقہ و خیرات بھی اساں کرنے ہیں، تہجد بھی اساں پڑھنے ہیں، دعائیں بھی اساں کرنے ہیں، ذکر اذکار بھی اساں کرنے ہیں، کوشش بڑی کی سے لیکن مسئلے حال نہیں پہ تھی، سارے اندر کوئی فالٹ ہے۔ او بیماری پہلے بولوں ان دی تشخیص کروں، ولا ان بیماری دے بارے دیکھوں کہ کیا کیا نقصان کیتی وینی یہ بیماری سالے، اور ان تو بعد حل تساں آپ دے سامنے مختصر جے وقت کوشش کرے ساں پیش کرا۔ محترم سامعین کرام یہ بیماری جڑی ساکو لگی کھڑی ہے نا اتنی سخت بیماری ہے، اتنی سخت بیماری ہے جن دی وجہ تو سارے مسئلے حل نہیں پہ تھیندے، ان دی شدت دا ہی بات تو اندازہ لگا گھنو اتنی سخت بیماری ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک تے دیں تے رات دے اندر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم 15 باری اپنے رب تعالیٰ دے کول ان بیماری دی پناہ منگ دیں، 15 تو زیادہ باری روزانہ۔
صبح دی نماز تو بعد 3 واری، ظہر دی نماز تو بعد 1 واری، عصر دی نماز تو بعد 1 واری، مغرب دی نماز تو بعد 3 واری، عشاء دی نماز تو بعد 3 واری، صبح دے اذکار 3 واری، شام دے اذکار 3 واری، آرام فرماون لگے 3 واری، بیدار تھیون لگے 3 واری۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم این بیماری دے بارے چ اپنے رب تعالیٰ کو دعا کریں دے اللہ ہی بیماری تو محفوظ فرما۔ تھوڑی ان توجہ ہو تے میں وہ بات عرض کر دیں، وہ بیماری ہے حسد دی بیماری، حسد دی بیماری، پریشانیاں ہیں، دکھ ہیں، مصیبتیں ہیں، وجہ حسد ہے۔ نبی علیہ السلام روزانہ اپنے رب تعالیٰ کو دعا کریں دیں وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَدَ، اللہ ہر حاسد دے حسد تو بچا۔ روزانہ یہ بڑی سخت بیماری ہے، بڑی تباہ کن بیماری ہے، یہ بڑی مہلک ترین بیماری ہے، یہ ذلت و رسوائی کرنے والی بیماری ہے۔ کتنی سخت بیماری ہے، اور میں تو آپ کو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دساں، حدیث سناواں، اور ان دے وچوں ہی بیماری دا پہلا نقصان دساں۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ، سارے درود پاک پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یجتمع فی جوف العبد، دوسری روایت دے الفاظ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یجتمعان فی قلب عبد، ایک بندے دی سوچ دے اندر، ایک بندے دی فکر دے اندر، ایک بندے دے دماغ دے اندر، ایک بندے دے دل دے اندر، ایک بندے دے پیٹ دے اندر دو چیزاں کدائی بھی جمع نہیں ہو سکتے، دو چیزاں کدائی بھی کٹھا نہیں رہ سکتے، دو چیزاں کدائی بھی کٹھ نہیں ہو سکتا۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دو چیزاں کدائی اجتماع نہیں ہو سکتا، دو چیزاں جمع نہیں ہو، جے ایک ہے تے بھی نہیں، جے بھی آ گئی ہے تے دوجی نہیں، ایک کیڑیاں دو چیزیں ہیں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الایمان والحسد، ایک چیز دا نام ایمان ہے، دوجی چیز دا نام حسد ہے۔ جے بندے دے دل وچ ایمان ہے تے اون دے دل وچ حسد نہیں آ سکدا، جڑے بندے دے دل دے اندر ایمان ہے اون دے دل وچ حسد نہیں رہ سکدا، اور جڑے بندے دے دل دے اندر حسد آ وجے اون بندے دے دل وچ ایمان نہیں رہ سکدا۔ حضرات دی وقار ہن ذرا غور تے توجہ کرنے وجے ایندا مطلب اے ہے جے دے دل وچ حسد آ وجے اون دے ایمان کو خطرہ ہے، اون دا ایمان ضائع تھی ویندے، اون دا ایمان خراب ہو ویندے۔ محترم سامعین کرام، ایک مومن بندے دے کول اون دے گھر تو ود قیمتی دولت دا نام ایمان ہے، ایک مومن بندے دے کول اون دی آل اولاد تے کاروبار تو ود قیمتی چیز دا نام ایمان ہے، ایک مومن بندے دے کول اون دی جان تو ود قیمتی چیز دا نام ایمان ہے۔ اور ایمان ہو سی تے اللہ دی جنت مل سی، ایمان ہو سی تے پڑھی ہوئی نماز دا فائدہ تھی سی، ایمان ہو سی تے تلاوت دا فائدہ ہو سی۔ ذکر اذکار فائدہ کیوں نہیں پہنے نے؟ ایمان ہوئے تے ذکر اذکار دا فائدہ ہوندے، ایمان ہوئے تے کیتے ہوئے صدقہ و خیرات دا فائدہ ہوندے، ایمان ہوئے تے نیکی فائدہ دیندی ہے، ایمان ہو سی تے جہنم تو نجات مل سی، ایمان ہو سی تے اللہ راضی تھی سی، ایمان ہو سی تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہاتھ مبارک تو حوض کوثر نصیب ہو سی۔ انہاں مطلب ایمان بہت بڑی دولت ہے، اور ایمان کیڑے بندے دے دل دے اندر ہوندا ہے، جڑے بندے دے دل دے اندر حسد نہ ہوئے سمجھو ہوندا ایمان مضبوط ہے، اور جڑے بندے دے دل دے اندر حسد آ وجے پہلا نقصان ہے ہوندا ہے اون بندے دا ایمان خطرے چ آندا ہے۔ بہت بڑی دولت ہے ایمان، اور یہ بہت بڑا نقصان ہے بندے دے ایمان کوئی خطرہ پے کیڑی چیز دی وجہ تو؟ حسد دی وجہ تو۔ تساں آکسو حسد میرے دل چ کہنی فلانا آکسی میرے ہر بندہ آکسی میرے، میں تو کو آسان جی بات دسے نا آپے سمجھنا کہندے دل چ تے کہندے ایک بے دے فتوی نہیں لاؤنا، اپنے دل چیک کرنا۔ حسد یحسد حسدن و حسادتن، انہاں معنی ہوندا ہے زوال نعمت دی طلب رکھنا۔ کیا مطلب؟ اللہ یہ جڑی فلانی چیز این بندے کو لینا این دے کول نہ ہوئے میرے کول ہوئے،
دکھایا ذرا میری یہ تمنا دے نہیں اللہ اے جڑا مکان ہی کو دیتے ہی کو ٹھانڈا ہی نہ میرا حق آ اللہ اے جڑی زمین تے پلاٹ تے دکاناں تے کاروبار اتنا نعمتاں ای کو بھلا میرے کو لو میں نہ ای کو ذرا پک دھیان میرے کو اللہ پاک کو اللہ دی ونڈ تے ناراض ہے حاسد بندہ اللہ دی تقسیم تے ناراض ہے حاسد بندہ نعمتاں اللہ نے دیتے فضل کہیں کو اللہ پاک نے دیتا ہے بس ای کو بھا لگی ودی اندروں تکلیف تھی ودی ہے یا حسد دی ایک بی قسم ہے اور تباہ کن قسم ہے کہ اللہ میں کو دیویں نہ دیویں ای کو نہ دے میرے کو یہ چیز ہووے یا نہ ہووے اینے کو نہ جے میں کو نہیں نہ ملی تے کوئی گنن نہیں ملے دا لاوت زور اے دکان میں کو نہیں ملی تے کوئی نہیں ملدی اتھاں گال ساڈی نہیں بندی تے بندی تیری بھی نہیں جی میں اساں سوکھا جا لفظ دساں اساں آدھے نہ کھیل سوں تے نہ کھیڈن بولو نہ کھیل سوں تے نہ کھیڈن جے آسانی سے کھیلے تے پیچھے تو ہی نہ کھیل سکدا آپ پیچھے اے حسد ہے سویر شام ساری کوشش ہی ہے فلانا بندہ ناکام تھی وے اور میں کامیاب تھی وہاں ایویں تے تھی سکدا تو آکھیں اللہ جی میں اے کامیاب ہے این دی کامیابی مزید اضافہ کری میں کو بھی کامیاب کروں اللہ کو نہیں تے کر سکدا مثبت سوچ بھی ضروری بات ہے کہیں کو ہرا کے اساں جیتے سوں کوئی ہرسی تے اساں جیتے سوں ورنہ اساں جیت نہیں سے سکتے کوئی ناکام تھی سی تے اساں کامیاب تھی سوں ورنہ اساں کامیاب نہیں سے تھی سکتے کہیں دا نقصان تھی سی تے ساڈا فائدہ تھی سی نہیں تا ساڈا فائدہ نہیں تھی سکدا کہیں دی کوئی چیز تباہ تھی سی تے ساکو کچھ مل سی ورنہ ساکو کچھ ہوئے نہیں اپنے رب کو منگنی اللہ کو آکھ اللہ کو بھی برکت دے میرا بھیرا ہے اللہ ہی میں کوئی بہاراں دے دے یاد رکھیں یہ میری سوچ ہے نا میں کو اپنے بھیرا دی خوشی تکلیف دیتی ودی ہے جے میں کو اپنے بھیرا دی کامیابی اندروں ماری ودی ہے بجھا ودا میں اندروں بھا لگی ودی ہے میں کو وال سن گنا ہے اے میں کو حسد دی بیماری لگ گئی ہے اور جڑے بندے کو حسد دی بیماری لگ وجے حسد دی بیماری سب تو پہلے بندے دے ایمان دا نقصان کریں گی غور کرائے بزرگوں نوجوانوں چھوٹے جے بال کو گھن کے وڈے بزرگ تک آج ہر بندہ کتھائیں نہ کتھائیں کہیں نہ کہیں معاملے حسد دا شکار تھی آپ ہے حسد فطرتی بیماری ہے ہر کہیں دے دل وچ آ سکتی ہے مثال دے طور تے چھوٹا جیاں بال ہوندے نا چھوٹا جیاں بال تے او کو سال ڈیڑھ تساں چاہو پیار دیو تے ولا اون دے سامنے کہیں بے بال کو چاہو اے فطرت دی بیماری او بال برداشت نہیں کرے گا بول ہی نہیں سکتا نا اشارے نہ روسی ابا کو کیوں چاہتے اے فطرت روزانہ اپنے رب کو دعا کرے دے رہی کرو اللہ ہی بیماری کو بچا اللہ ہی بیماری کو محفوظ فرما حضرات دی وقار حسد دا پہلا نقصان ہے یعنی کہیں دے بارے اے طلب رکھنا اللہ فلانی چیز ہی دے کول نہ ہوئے تے میرے کول ہوئے کہیں دی چیز دیکھ کے سڑدے رہنا پوچھتے رہنا اندروں بھا لگی ودی آوے اے حسد دی بیماری ہے اور جڑے بندے دے دل دے اندر حسد آوے حسد پہلا نقصان ہے کرے دے بندے دا ایمان ضائع ہوئے اور دوسری حدیث سنو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا پچھتے کیا دے دے اللہ دے بندیو گال میں کرنا بیٹھا پچھوں جتنے بھی آسن انشاءاللہ ادھر ہی تشریف کرنا سے ہون پچھوں دے نہیں دیکھنا انشاءاللہ دیکھنا میں دو انشاءاللہ اللہ تو کچھ جزائے خیر دے جتنی دیر میں مختصر جی انشاءاللہ گفتگو کرنی ہے نا تو ساں توجہ میری طرف رکھنی اور میں بھی انشاءاللہ کوشش کرے ساں تو ادا وقت ضائع نہ ہوئے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوجی حدیث ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا اتنی دیر تک کہیں بھی معاشرے دے وچوں خیر ختم نہ ہو سی اتنی دیر تک کہیں بھی گھر دے وچوں خیر ختم نہ ہو سی اتنی دیر تک کہیں بھی دل دے وچوں خیر ختم نہ ہو سی جتنی دیر تک انہاں دے دلاں وچ حسد نہ سی جتنی دیر تک انہاں دے گھراں وچ حسد نہ سی جتنی دیر تک کہیں معاشرے
معاشرے چ حسد نہ سی اینا مطلب ہے جڑے دل چ حسد آ ونجے جنہاں گھراں چ حسد آ ونجے جڑے معاشرے چ حسد آ ونجے اتھوں دوجا نقصان ہے ہوندا خیر ختم تھی ویندی ہے خیر تھیون ختم تھیون دا کیا مطلب ہے میری طرف توجہ کرو میں آسان کر کے بات سمجھاواں پہلے ڈاہ کماون والے ڈاہ کھاون والے ایک کماون لاوندا لیکن گھر وچوں خیر ہی خیر ہو جان گھر چلا دی رحمت ہونی آئی دانے بھی پورے سال دے ہوندے ہن دیگر معاملات بھی پورے ہوندے ہن بلکہ مہمان جو سارے گھر چاویا دیسی گھیو وچ دیسی پکا کے کھویندے سے مہمان جو سارے گھر آویا کئی دیواروں کو ٹکائی رکھ دیا سے مہمان جو سارے گھر آویا خوشی محسوس تھی نہیں آئی مسرت محسوس تھی نہیں آئی فرحت محسوس کرے دیا سے دل دی خوشی آویں بھی آئی لیکن ہون ایسا ماحول آ گئے دے کماون والے گھر دے اندر دیسی پورا تھیون دے دور دیوار ڈالٹا ہی پورا نہیں پیا تھیندا بجلی دے بل ادا نہیں پے تھیندے گیس دے بل ادا نہیں پے تھیندے گھر دے دانے پورے نہیں پے تھیندے دال سبزی جو کہ کہنی سے لوگاں کو دیسی گھیو دیسی پکا کے کھاون تے بڑی لمبی بات ہے بڑی دور دی بات ہے اپنے کھاون کو نہیں پیا ملدا لوگاں دی مہمان نوازی کئی دیوار کرن تے دور دی بات ہے مہمان ساڈے کول آویں اساں جان چھڑاون دے بہانے گرے دے اچھا میں دا پیا مہمان دے کول تے تو ذرا نکے کو پیچھے بھیج دیویں تے نکے کو آکھی آ کے رولا پا دے امی جی ہونی تیار بیٹھن تے دیر پئی تھیندی ہے ابو جی ذرا جلدی کرو جے نکا نہ آوے تے میں مس کال یا میسج کرے سا فون کر دیویں تے رولا پا دیویں مہمان دے کو میں ذرا لیٹ پیا تھی نا جلدی کر جلدی آ جڑے ویلے رولا پیسے مہمان آپ لگاوے سی پہلے خدمتاں کرنے سے پہلے محبتاں کرنے سے پہلے خوشی محسوس تھی نہیں آئی ہن ٹائم ہی کہنی ہن کھواون کو کشے کہنی اوندا کیا مطلب ہے خیر ختم تھی گئی ہے خیر ختم کیوں تھی گئی ہے اونی وجہ آخر کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے جتنی دیر تک لوگوں دے دلاں وچ حسد نہ سی جتنی دیر تک لوگوں دے دلاں دے اندر حسد دی بیماری نہ سی اتنی دیر تک اللہ پاک انہاں دے گھراں تے معاشرے تے دلاں دے وچوں خیر ختم نہ کرے سی بلکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک دی حدیث توجہ نال سنو بڑی کمال دی حدیث ہے حسن درجے دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت دے اوتے ایک ایسا وقت بھی آسی میری امت دے اوتے ایک ایسا دور بھی آسی میری امت دے لوگ پتھر دے اوتے جو دانا سٹے سن پتھر تے بھی دانا ہرا بھرا تھی ویسی پتھریلی زمین تے جو دانے سٹے سن اللہ گندم دے اندر اللہ پاک کو فصل دے اندر بہار لا دے سی اللہ پاک کو فصل آباد و شادباد فرما دے سی اللہ پاک کو فصل دے اندر برکت دے دے سی زمین زرخیز نہ ہو سی اون جاتے دانا سٹ گیا سن کوئی زیادہ دیکھ بھال بھی نہ کرے سن اون فصل دے اندر برکت آوے سی یہ پہلی چیز دوسری چیز ہے میرے صاحب ایسا وقت بھی آسی کہ سپ تے نانگ دے اوتے بندے دے پیر ہو سی لیکن سپ تے نانگ بندے کو ڈنگ نہ مار سکسی تیجا زمانہ ایسا بھی میری امت آسی میری امت دے لوگ شیر دے قریب تو گزر سن شیر دے قریب تو گزر سن شیر بندے کو ڈے گنے تے کھان کو آندے شیر بندے کو ڈے گنے تے چیر پاڑ کھتے دے شیر بندے کو ڈے گنے تے ٹکڑے ٹکڑے کر کھتے دے لیکن میری امت دے لوگ شیر دے کو گزر دے پہو سن او شیر انہاں کو کوئی نقصان نہ دے سکسی صحابہ کرام پوچھن لگے اللہ دے پیغمبر اے سنہرا دور کہ ہو جے لوگاں تے آسی کہ او پتھریلی زمین دے تے دانے سٹن تے اللہ فصلاں وچ برکتاں تے بہاراں دے دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ او دور سی لا تحاسد ولا تباغض اے او دور سی جڑے دور دے اندر حسد تے بغض دی بیماری نہ ہو سی جڑے ویلے حسد تے بغض دی بیماری نہ ہو سی اے پتھریلی زمین تے بھی دانا سٹے سن تے اللہ پاک کو پتھریلی زمین دے اندر برکت دے کے فصل بہار دی بنا دے سی اج ساڈیاں فصلاں اے محنتاں نال فصلاں نہیں تھیاں لوگو محنت ڈبل کرن نال بہار نہیں آندی فصل وچ اللہ رونق تے بہار اون ویلے دیندے جڑے اللہ پاک نال لو لگی پئی ہوئے جڑے تعلق جڑے ویلے اللہ پاک نال ہوے پتھریلی زمین تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے
پتھر پتھریلی زمین تے لوگ دانے سٹے سن ناباتا اور او اگا دے سی ہرا بھرا تھی ویسی او پودا ہری بھری فصل تھی ویسی اللہ رونقاں لا دے سی کھادو نال برکت نہیں آندی دوائیاں مارن نال بیماریاں نہیں مک جاں اصل وچ برکت تے بہار تے بیماریاں اللہ پاک مکیندے برکت تے بہار اللہ دی طرفوں آندی ہے اے اللہ پاک پر رونقاں لیندے لیکن اللہ رونقاں کڈا لے سی لا تحاسد ولا تباغض او دور جداں لوگاں دے دلاں چ حسد نہ ہو سی اور جداں لوگاں دے دلاں چ بغض نہ ہو سی کاروبار وچ برکت ہوں ویلے آسی میں کاروبار ہی کرنا ہوں تے حسد تے بغض ہی اپنے بھراواں نال رکھی ودا ہوں تے آکھاں بہار آوے نہیں آندی میں کاروبار ہی کرنا ہوں تے بھراواں نال سڑدا ودا ہوں نال والے دکان اج کل تے چلدا ہی ہو کچھ پے دکان لا دے مولوی صاحب کو انجاں تویز لکھ دے ایندی دکان تے گاہک ہووے نہ بس رونق میری دکان تے لگی رہا ایندہ کاروبار چلے نا ایندی فصل تھیوے نا ایندے گھر وسے نا اے سارے تویز شویز اے سارا جادو اے ٹونے اے کیوں کرویندن حسد دی وجہ تو اندروں بھا لگی ودی ہے کہیں کو خوش دیکھ کے اساں راضی کوئی نہیں سے کہیں کو کامیاب دیکھ کے اساں راضی کہیں مکا دیو اپنے اندروں اے چیزاں ساڈے دلاں دے اندر حسد جڑن دا ہے بیماریاں عام تھی گئن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی چوتھی حدیث اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ابو داؤد شریف دے اندر موجود ہے روایت اگرچہ سندن کمزور ہے لیکن بعض محدثین نے مانانی روایت کو صحیح آکھے مانے دے اعتبار دے نال صحیح درجے دی حدیث پاک ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایاکم والحسد فإن الحسد یأکل الحسنات کما تأکل النار الحطب ایاکم والحسد خبردار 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 حسد نیڑے نہ ہو جائے حسد قریب نہ ہو جائے خبردار خبردار حسد اپنے دلیں جنا منڈی وائے حسد نہ کرائے اللہ دے پیغمبر آخر وجہ کیا ہے آپ نے فرمایا فإن الحسد یأکل الحسنات علماء کرام اور اساتذہ موجود ہیں فإن الحسد یأکل الحسنات بس بے شک حسد نیکیوں کو کھا جاتا ہے آسان کر کے مفہومی طور پہ بات سمجھاواں اے لوگوں حسد دے نیڑے نہ وجائے کیونکہ حسد نمازی دیاں نمازاں کھا ویندے حسد دے نیڑے نہ وجائے حسد حاجی دے حج کھا ویندے حسد دے نیڑے نہ وجائے حسد کاری دیاں تلاوتاں دا اثر کھا ویندے حسد دے نیڑے نہ وجائے حسد ذکر کرنا لے دے ذکر اذکار دے اثر کھا ویندے حسد دے نیڑے نہ وجائے حسد دعاواں دا اثر کھا ویندے حسد دے نیڑے نہ وجائے حسد روزے دار دے روزے کھا ویندے حسد دے نیڑے نہ وجائے حسد صدقہ خیرات کرنا لے سخی دیاں سخاوتاں کھا ویندے حسد دے نیڑے نہ وجائے کیونکہ حسد نیکیوں کو کھا ویندے کیویں کھا ویندے نبی پاک نے مثال دے کے سمجھائے آپ نے فرمایا فإن الحسد یأکل الحسنات کما تأکل النار الحطب حسد نیک لوگاں جو نیکیاں ہی میں کھاوے نے جویں بھا لکڑ کو کھاوے دیئے جویں بھا لکڑ کو کھاوے دیئے اور میری طرف توجہ کرو تے میں بات مزید آسان کراں بھا صرف لکڑ کو نہیں لگ دی لوگوں بھا تے لوہے کو ہی لگ میں دیئے بھا تے دکان تے مکان بھی لگ میں دیئے لیکن لکڑ دی مثال کیوں نیتی گئی ہے لوہے تے دکان تے مکان دی مثال کیوں نہیں نیتی گئی میں کچھڑی بات سمجھ آئی ہے میں تو صاحب آپ تک اپنے اساتذہ دی موجودگی پہنچاون جاواں اصل جڑے ویلے لوہے کو بھا لگے لوہا بھا لگن تو بعد بھی قابل استعمال ہوندے وکن دے قابل ہوندے فائدہ مند ہوندے قیمت والا ہوندے مکان چلا نہ کرے بھا لگ ونجے مکان دا سامان سڑ ویندے لیکن مکان وقت بھی رہائش دے قابل ہوندے مرمت تو بعد وقت بھی قابل استعمال ہوندے دکان وچ بھا لگ ونجے سامان دا نقصان تھی ویندے لیکن دکان وقت بھی فائدہ مند ہوندی ہے لوگوں جڑے ویلے لکڑ کو بھا لگے لکڑ سوا تھی ویندی ہے سوا دی کوئی حیثیت نہیں ہوندی سوا دی کوئی
کمیت نہیں ہوندی ہی وجہ کو نبی پاک نے فرمایا لوگو حسد دے نیڑے نہ وجائے حسد نیکیاں کو ہی کھا ویندے جویں بھا لکڑ کو کھا ویندی ہے بھا لکڑ کو کھا ونجے سواد دی کوئی حیثیت نہیں ہوندی نمازی جن نمازاں کو حسد دی بھا لگ ونجے ان نمازاں کوئی اثر نہیں رکھدیا ان دی تلاوت کوئی اثر نہیں رکھدی ان دے صدقہ و خیرات اثر نہیں رکھدے اج اساں دعاواں کر کر تھک گئے بابے آدھن چٹے آ گئے دعاواں کر کر کے تہجد پڑھ پڑھ کے کمر جھک گئی ہے اتنی دیر تو نمازاں ودا پڑھدا اتنی دیر تو دعاواں ودا کرنا لیکن قبول نہیں پیا تھیاں میں بزرگاں کو بڑے احترام دے نال تے ادب دے نال بڑی ریکویسٹ تے درخواست کر کے گزارش کرساں او میرے بزرگو نمازاں تو اپنی جا تے ٹھیک تلاوت اپنی جا تے ٹھیک نیکیاں اپنی جا تے ٹھیک لیکن کلیاں بہ کے سوچی انہاں دے اثر کو کتھائیں حسد دی بات نہیں لگ گئی کلیاں بہ کے سوچی میں اپنے بھیرا دے کولوں سڑدا تے نہیں مدا کلیاں بہ کے سوچی میں اپنی بھیڑی دے نال سڑدا تے نہیں مدا کلیاں بہ کے سوچی میں اپنے ہمسائے دے بارے حسد تے بغض تے نہیں رکھی ودا جے حسد تے بغض رکھی ودے ہو اپنے آپ کوئی نہ چیزاں تو پاک کر گنو اے بڑی مہلک بیماری ہے اے تباہ کن بیماری ہے ہن اگلی بات تے توجہ کرنا اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیا 4 حدیثاں سنے وی ہن قرآن کریم دے وچوں مختصر جے وقت دے اندر تساں آپ دے سامنے حسد دے نقصان رکھاں لوگو حسد جڑے جڑے بندے دے دل دے اندر آ ونجے بندہ اپنے رب دی سنجان بھول ویندے بندہ اپنے رب دی پہچان بھول ویندے بندے کو اللہ دی سنجان تے پہچان نہیں رہندی ہی وجہ کو رب دی تقسیم تے ناراض سی ہوندے ہی وجہ کو رب دی لکھی ہوئی تقدیر کو نہ تسلیم نہیں کردا ہی وجہ کو اللہ پاک دی لکھی ہوئی کیتی ہوئی تقسیم تے راضی کوئی نہیں ہوندا حالانکہ رزق تقسیم کرن والا اللہ ہے سب تو پہلے شیطان نے حسد کیتا سیدنا حضرت آدم علیہ الصلوۃ والسلام دے نال اپنے نیکیاں دی وجہ تو ابلیس مشہور اپنے چاہیاں دی وجہ تو ابلیس مشہور جنت دے اندر آندا شیطان کو جنت چوں کڈوائے تے حسد شیطان کو رب دا نافرمان بنائے تے حسد شیطان دا سارے نیکیاں برباد کی تے حسد شیطان کو تباہ و برباد تے لعنتی بنائے تے حسد لہذا حسد دے نیڑے نہیں ونجنا جڑے جڑے بندے دے دل دے اندر حسد آ ونجے اپنے رب دی سنجان بھول ویندے ابلیس نیکیاں کریندا لیکن دل وچ حسد ہے اپنے رب دا حکم ٹھکرائی کھڑا اپنے رب دا حکم نے سمجھا کیونکہ اپنے رب دی سنجان بھول گیا حسد دی بیماری دی وجہ تو اگلی بات ہے توجہ کرنا حسد ایسی گندی بیماری ہے اللہ دے قرآن وچ موجود ہے جنہ جنہ دلاں دے اندر آ ونجے اپنے رشتے دی پہچان بھول ویندے بھیرا بھیرا دی پہچان بھول ویندے جڑے ویلے دل وچ حسد آ ونجے سیدنا آدم علیہ السلام دے 2 بیٹے حابیل و قابیل ایک قتل پیا کرنے ایک بھیرا دوسرے بھیرا کو کیا وجہ ہے حسد دی وجہ ہے تیجی بات تے غور کرنا جنہ جنہ دلاں دے اندر حسد آ ونجے جنہ جنہ گھراں دے اندر حسد آ ونجے انہاں گھراں وچ اللہ خیر اٹھا کے دے وسدے گھر اجڑ ویندے ہوندے وسدے گھر بے آباد تھی ویندے ہوندے رونق والے گھراں وچ سنیا ویندی ہوندی ہے رونق والے گھراں وچ دکھ آوندے رہندے اللہ دے پاک نبی سیدنا حضرت یعقوب علیہ السلام دے پوتر آپس وچ مشورہ بیٹھے کرن ڈا پوتر آپس وچ گل ہی بیٹھے کرن ابا ساڈا یوسف نال زیادہ پیار کرن نہنو اس با حالانکہ طاقت سارے کول ہے قوت سارے کول ہے کما کے اساں گھننے ہیں بکریاں اساں چرنے ہیں دولت ساری ہے جوانی ساری ہے کمائی ساری ہے ابا زیادہ محبت یوسف نال کرن دے ابا زیادہ پیار یوسف نال کرن دے دل چیا گال آئیے پیو تے پتر دی محبت کو ونڈن دی خاطر جدائی دی خاطر منصوبے بیٹھے بنن قتل کر دیوں یا کہیں بھی جاتے چھوڑاں یا خود دے اندر سٹاں حتیٰ کہ منصوبہ بن گئے ابے دے کول آ گئے اے پیارا بابا جان صرف یوسف تو کوئی پیارا نہیں لگدا یوسف سا کوئی بڑا پیارا لگدا ہے ساڈا دل کرن دے اساں یوسف کو کھڈاواں ساڈا دل کرن دے اساں یوسف نال محبت کرواں ساڈا بھی دل کرن دے اساں یوسف کو سیرا کروا کے آواں اے پیارے بابا جان یوسف ساڈے نال روانہ کر دیو لمبا واقعہ نہیں میں اشارہ کر بات سمجھاون چاہوں حضرت یعقوب علیہ السلام منتاں ترلے کر کے یعقوب دے کول اپنا پتر گھن گئے اپنا بھیرا گھن گئے سیدنا یعقوب علیہ السلام نے نظراں تو
جھلتا ہے او بھیرا جنیا منتاں تے ترلے محبت دے پیار دے دعوے ودے کرے نے او بھیرا کو چاٹاں ودے مارن شروع کر دیتے نے نظراں تو جھلتا ہے او بھیرا کو ڈھکے ودے مرے نے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے یوسف کو تکلیفاں ودے دے نے سکے بھیرا حسد دی وجہ تو بھیرا میں مالا رشتہ مکدا پے حسد دی وجہ تو دلاں وچ نفرت پیدا تھی ہے حسد دی وجہ تو دلاں وچ بغض پیدا تھے حسد دی وجہ تو حتیٰ کہ خود دے اندر سٹ دیتے نے لوگوں ہی تو وڈا کیڑا ظلم ہوندا ہے تن دے کپڑے بھی لہا کیتے نے پہلا ظلم ہے کہ بھرا کو ابے تو جدا کیتے نے دوسرا ظلم ہے خود دے اندر سٹ دیتے نے تیسرا ظلم ہے تن دے کپڑے بھی لہا کیتے نے چوتھا ظلم ہے بعض روایات دے مطابق لوگوں کو بیچ دیتے نے چند ٹکے دے اندر بیچ دیتے نے اور پنجواں ظلم ہے تھپڑ تے چپیڑاں ودے مرے دے اے کیڑی وجہ تو کیتے نے حسد دی وجہ تو اے کیڑی وجہ تو کیتے نے بغض دی وجہ تو حسد اتنی گندی بیماری ہے واتیں جہاں وقت آیا اللہ پاک نے دنیا کائنات والے کو سورہ یوسف وچوں بڑا پیارا سبق دیتا ہے ایک او بھراہن جنہاں کول قوت بھی آئی جنہاں کول طاقت بھی آئی جنہاں کول جوانی بھی آئی پورا گروہ بہن لیکن گھر دے دانے مکا دیتے اللہ نے تے گٹو چاہ کے منگنوں دے کول گئے ودن جڑا پوج ودا ڈھانگا منگنوں دے کول گئے ودن جنے کپڑے بھی لہا گئے نے منگنوں دے کول گئے ودن جڑا معصوم عمر دے اندر اپنے بابے تو جدا تھی گیا منگنوں دے کول گئے ودن جڑا منڈیاں چ وکدا وکاندا رہی ہے منگنوں دے کول گئے ودن جڑا جیلاں دی سلاخاں دے پیچھے کت کے دو بندیاں سوتاں برداشت کرندا رہی ہے اج وقت دا وزیر خزانہ بن کے بیٹھے اج شاہی والی کرسی دے اوتے بیٹھے اج عزیز مصر بن کے بیٹھے گٹو چاہ کے اللہ دنیا والے کو پیغام پیا دے لوگوں جنہاں دے دلاں چ حسد آ ونجے انہاں دے گھراں دے دانے مک ویندے ہوندے انہاں دی قوت تے طاقت ختم ہو وینی ہوندی ہے تے جنہاں دے دل حسد کولوں پاک ہون اللہ انہاں دی راتاں کو ڈی بنا دیندا ہے اللہ پاک انہاں دے دکھاں کو سکھاں تبدیل کر دیندا ہے اللہ انہاں دی پریشانیاں تے ٹینشناں مکا کے دنیا کائنات دے اندر عزتاں دے تاج پوا دیندا ہے اللہ پاک جیلاں چوں کڈ کے منڈیاں چوں کڈ کے یعنی ہر دکھ مصیبت ختم کر کے اللہ عزتاں دے تاج پوا دیندا ہے کیڑی وجہ تو جڑے سینے حسد تو پاک ہون جڑے سینے حسد تو پاک ہون اور آخری پیغام تے بڑا پیارا پیغام ایتھوں پیغام کیا پیا ملدا ہے جڈن کوئی بھیرا تواڈے کول آ گئے صلح دے واسطے پیار دے واسطے محبت دے واسطے ول بھیراویں کو تانے نہیں دیویندے ہوندے ول بھیراویں کولوں بدلے نہیں گھیندے ہوندے ول بھیراواں کو تانے نہیں مریندے ہوندے بھیراواں کو گل ہی نہیں کریندے ہوندے بھیراواں واسطے اپنے گیٹ تے دروازے بند نہیں کریندے ہوندے بھیراواں نال اللہ بول ختم نہیں کریندے ہوندے بلکہ جنہاں دے سینے حسد کولوں پاک ہوون او اپنے بھیراواں کو اعلان کر کے آدن لا تسریب علیکم اليوم میرے بھیراو تساں جویں مرضی کریں دے رہی ہو تساں جو مرضی آ دے رہی ہو تساں جو مرضی کریں دے رہی ہو میں اج تواڈے کول کئی قسمی کوئی بدلہ نہیں گھننا کیونکہ میرا سینہ حسد تو پاک ہے میرے دل دے اندر حسد کوئی نہیں لوگوں مقدی مکاؤں جنہ سینے دے اندر حسد ہوے اتھوں برکت تے خیر ختم تھی ویندی ہے اتھوں سکون ختم تھی ویندے بیماریاں تے دکھاں دے انہاں سینے تے دلاں تے گھراں چ ڈیرے ہوندے اور جڑے جڑے سینے تے دل تے گھر حسد کولوں پاک ہون اللہ پاک تا رونقاں تے بہاراں نصیب فرما دیندا اللہ پاک کول دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرماوے بھائی جان دا بار بار